ٹھیک ٹھاک ہے، نواز، اپنی سناؤ۔ صحت بھی ٹھیک ہے؟ جی۔ 407، 5407۔ 7.5 ہی ہویا، 5.5 ہویا۔ نہیں، نہیں، 60 نہیں، 7۔ ہاں، تے روپے گھٹ۔ جی۔ 54، کر لو۔ 54۔ نہیں، نہیں۔ 5.5 ہی بنے۔ 5407، 5.5 تقریباً۔ ہاں، 5.5 بندا انہاں نے۔ جی، جی۔ یار، توں میرے کولوں پیسے لے رہنا، پتہ نہیں، میں کشمیر نوں تنگ کرے نا۔ بس یار، میرے کولوں پیسے لے۔ 60 بندا۔ شکر کرو، رساں تے ہلے۔ ہاں، 60 بندا۔ ہاں جی۔ 70، 70، 70۔ 10 ایہہ ہو گئے بند، ہاں، 60 ہو گئے۔ ہاں، 10 بقایا۔ شکر کرو، رساں نال ہی گل بات۔ کم مل ویندے۔ دوائیاں کھا گئے۔ جی ہاں۔ السلام علیکم، ویلکم دوستو، کی حال چال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ بھائی جان، تساں لائک کیتا، بہت شکریہ، تے نال کمنٹ بھی کر دیو نا، تے میرے دل تہاڈے نال گپ شپ بھی لائیے۔ تے باقی کیہڑی کیہڑی جگہ توں ساڈے نال جڑ رہے ہو؟ تے دوستو، بندے آکھدے ہن بھائی گرمی جیہڑی نا ہن ختم ہو گئی۔ ایس وار نے گرمی ایڈی پئی کوئی نہیں تے گرمی ہن ختم ہو گئی، لیکن جناب بھدرو بھی خیر سکون نال گزر گیا، لیکن اسو آ کے جیہڑا نا اوہ کیا گرم ہو گیا۔ تے بہت شکریہ بھائی جان، تساں بھی لائک کیتا ہے، کمنٹ بھی کرو، لائک بھی کرو، سبسکرائب بھی کرو تے کمنٹ لازمی کرو، میں تہاڈے نال گپ لانا چاہندا ہاں۔ اچھا، تے او جناب نا، ویسے سانوں انج محسوس ہو رہی بھئی پچھلے جیہڑے دیہاڑے گزرے نا، کوئی 10، 15 دیہاڑے، انہاں وچ نا ایڈی گرمی کوئی نہیں، بارشاں ہوندیاں رہیاں نا، تے اس دے نال واہ واہ سکون رہیا۔ تے اوور آل بھی اگر ویکھیا ونجے تے گرمی اتنی نہیں پئی، مطلب نا شدت جیہڑی نا او اس حساب دی نہیں، تے بلکہ ٹائم پیریڈ جیہڑا نا اتنا لمبا نہیں، تے تھوڑی گرمی پئی ہے، کوئی دھڑ پوندی، اس توں بعد جیہڑا دوبارہ موسم بہتر ہو ویندی۔ موسم بہتر ہو ویندا ہی تے، لیکن ہن آ کے جیہڑا اسو دا مہینہ چڑھیا نا، اسو وچ گرمی بن گئی۔ اسو۔ اسو چڑھ گیا۔ اچھا جی، تے پہلے واہ واہ عوام نظر آئی ہے، لیکن ہن اک دم غائب ہو گئی۔ چلو کوئی گل نہیں، پھر آ جاسی۔ اپنے؟ اچھا۔ تے باقی نو بندے ساڈا ویکھ رہے ہو، لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ تے کیہڑی کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو؟ تے گرمی دی میں گل کر رہیا، تے او جناب مینوں جی خیال آیا، بلکہ خیال کہ عادت بڑی نا الجھن بنی رہندی جے اگر نا صفائی نہ ہوئی ہووے تاں۔ او میں جناب صفائی کرن لگا دکان دی، تے صفائی کریندیاں کریندیاں جیہڑا نا کم واہ واہ نا ودھدا گیا۔ او ودھدیاں ودھدیاں جناب نا پسینے مکا میری نے یب کڈھ دتی، میں بالکل پسینو پسین ہو گیا۔ تے ہن جناب کوئی پکھا چلایا تے بہتری بنی۔ اک وار پکھا میں چلاون لگا، وت میں آکھیا پکھا چلایا نا تے او گند دے نا اڈن لگ پیندا، اس واسطے وت او جناب کم خراب ہو ویندا۔ اس واسطے پکھا پہلے کوئی نہیں چلایا۔ ہن صفائی کر کے تے اس توں بعد جناب نے پکھا چلایا۔ تے باقی دوستو، کیہڑی کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو تے کی کر رہے ہو؟ تے باقی ناشتہ نوشتہ کر لیا نے یا کوئی نہیں؟ تے اک ہور آ جناب پول بناندے ہاں۔ کام ویلے۔ اچھا جی دوستو، میں اک نا پول بنایا، ایہدے وچ اپنا ووٹ کاسٹ کرو کہ تسی کوئی کم کار کردے ہو یا ویلے ہو۔ اچھا جی، محمد دانیال علی خان کیا کہنے جی، ویلکم بھائی جان، بہت شکریہ، کیا بات ہے، آپ کی محبتوں کا بہت بہت شکریہ۔ لائک بھی کر دیں، سبسکرائب کر دیں، تے باقی کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو تے کی ہو رہیا؟ انڈین گورنمنٹ چینل پہ آپ کو اپنا ٹیلنٹ دکھانا چاہیے۔ بالکل بھائی، دکھائیں گے، جہاں بھی کہیں موقع ملے گا نا تو وہ دکھائیں گے۔ تے باقی ہور سناؤ، کی حال چال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ تے کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو؟ محمد دانیال علی خان بھائی نے کمنٹ کیے ہیں تے ایہہ سانوں مختلف مشورے دے رہے ہیں۔ لگدا جیہڑے نا بڑے کوئی اوہ ہن بندے، کی آکھدے نے، ایکسپرٹ بندے نے، ایکسپرٹ۔ میں اسامہ بن۔ السلام علیکم جی حافظ صاحب۔ آؤ جی مسیر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ تو آپ کے لیے کچھ کروں۔ جی، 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 کرو جناب، کے کرنا چاہندے ہو؟ لیڈن کا بیٹا ہوں جس کو امریکہ میں، اسامہ بن لادن کا بیٹا ہوں جس کو امریکہ نے مارا تھا، اسی کا بیٹا ہوں۔ اچھا، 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 کیا بات ہے۔ ویلکم بھائی جان، آپ کا بہت بہت شکریہ۔ چیک کرو جی حافظ صاحب۔ آپ ہماری لائیو پہ آئے ہیں، صحت طبیعت ٹھیک ہے؟ بڑی دھاڑے توں بعد، بڑی مدت بعد۔ ہاں یار، خیر ہووے۔ میری بچی فوت ہو گئی۔ کیہڑی ساری ہے یہ؟ اچھا، اچھا۔ اچھا جی، میں اسامہ بن لادن کا بیٹا ہوں۔ اسامہ بن لادن کے بیٹے، کیسے ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ تے باقی دوستو، ست بندے ساڈے لائیو ویکھدے پئے ہو، لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو تے اپنا ووٹ کاسٹ کرو۔ او ویلا بھائی آ گیا، ویلا بھائی۔ ہن تاں میچ لگے۔ ویلا بھائی، کیسے ہو؟ تو اپنی کمپنی دا۔ ہاں، بس میچ لگے تاں۔ ہاں جی۔ آپاں وی ویہلے آں سارا دن جناب نا۔ اک دکان تے بہہ کے نا۔ پاکستان ہار نہیں، بڑا غصہ ہے، غصہ ہے۔ بھائی جان، کس پہ غصہ ہے محمد دانیال بھائی؟ راتی تو میں پاکستان ہار گیا سی۔ ہاں، مسیرا اک اے دے دیویں۔ اچھا۔ اک پتیسا دے دیویں۔ ٹھیک ہو گیا۔ تے باقی، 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 باقی۔ آج میں ٹیم بڑا مہینے تو بعد ہی آیا۔ ہاں، بالکل۔ ٹھیک ہے، دے دو۔ کتنے بن گئے پیسے؟ پیسے ہو گئے تو ناصر صاحب۔ اچھا بھائی، او چھ بندے ساڈی لائیو ویکھ رہے ہو تو لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ بڑ تباہی کروں گا۔ او یار، مہربانی کر، صبح صبح ڈرا نہیں یار، اجے میں ناشتہ کرنا تے اس توں پہلے 500 بن گئے۔ جی ہاں۔ تے ناشتے توں پہلے پہلے توں میرے جیہڑے نا آندراں جیہڑیاں نا، انہاں نوں تباہی لاؤ۔ اے لے مسیرا، باقی شامی لے لے۔ ہے نا، تے توں میری جیہڑی آندراں نا، تے میرا جیہڑا اندر والا حصہ ہے، او چھلی کر رہا۔ تے مہربانی کر، ڈرا نہیں یار، صبح صبح، اللہ دا ناں ہے، مہربانی کر۔ چلو، او رکھ لو۔ نہیں، نہیں، 400 رہ گئے، باقی شامی لے لیں۔ تے باقی دوستو، کیہڑی کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو، لائک کرو، اپنی لوکیشن بتاؤ۔ لوکیشن بھائی جان پاکستان، اینڈ پاکستان میں پنجاب۔ کہاں رہتے ہو؟ میں اللہ کی زمین پر رہتا ہوں میرا بھائی۔ یار ویسے بندہ تو بڑا ہے نا فنی۔ تے باقی دوستو، باقی وی جتنے دوست ویکھدے پئے ہو، لائک، مسیرا، پتیسا پنج دا 10 دا۔ ٹھیک ہو گیا۔ باقی وی جتنے دوست ویکھدے پئے ہو ساڈی لائیو، تے لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو تے شیئر کر دیو۔ تے ایدے بھائی جان جیہڑا نا، بس اس پنجاب میں تباہی ہوگی اب۔ او یار، نہ کر، نہ کر۔ پتہ کہ یا ربڑ دیاں گولیاں ماریں تے یا او نا ڈسپرین دیاں گولیاں ماریں، یا پیناڈول وی اک دو پا لو، ٹھیک ہے؟ پیناڈول اک دو وچ پا کے نا جناب غلیل نال دے مار تے 4.5۔ تے باقی جناب نا 67% ووٹ جیہڑے نا او ہن مطلب کم والے بندے دے، تے 33% ویہلیاں دے۔ تے ویہلے او یار کدے، یہ شاپ بھی ختم کر دوں گا تہاڈا برباد، کاروبار بھی ختم کر دوں گا۔ ٹھیک ہے میرے بھرا، ڈسپرین دی گولیاں لے کے تے بمباری شروع کر دے۔ تے باقی دوستو، جتنے بندے ساڈی لائیو ویکھدے پئے ہو، لائک کرو۔ دانیال بھیا یار، آپ ویسے بہت فنی ہو یار، آپ سے بات کر کے نا بہت مزہ آ رہا ہے۔ تے اک ہور ووٹ آ گیا، او اک ہور ووٹ آ گیا، انادر ون، انادر ون۔ تے اچھا جی، ہن 60% ووٹ ہن کم والیاں دے، 40% ووٹ ہن ویہلیاں دے۔ تے یار ویہلیو، تسی کدے گئے ہو؟ کیوں نہیں نظر آ رہے؟ میرے نال رلو یار، ویہلیاں دے ووٹ زیادہ ہونے چاہیدے نیں۔ تے آپاں وی ویہلے تے تسی وی ویہلے۔ تے باقی جناب لائک we کرو، کمنٹ وی کرو، سبسکرائب کرو۔ تے محمد دانیال بھائی، آپ کی محبتوں کا بہت بہت شکریہ۔ آپ کہاں سے ہمارے ساتھ جڑے ہوئے ہیں؟ بلکہ آپ نے اپنا تعارف کرایا ہے، وہ تو یار بہت خطرناک تھا۔ اب ذرا سیریس ہو کے آؤ نا، تے دسو کہ کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو تے کے کم کار کردے ہو۔ تے باقی یار تساں ساڈا نا تراہ کڈھ دتا، ساڈے جیہڑے نا ویورز ہن نا، انہاں دا وی تھوڑا تھوڑا تراہ کڈھ دتا نا، او وی کجھ کجھ ڈر گئے ماڑے ماڑے۔ تے باقی پنج بندے ساڈے لائیو ویکھدے پئے ہو، لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو تے اپنا ووٹ کاسٹ کرو، اس توں بعد شیئر وی کرو۔ تے ناشتہ نوشتہ کر لیا یا میرے یار بھکھے پئے ہو سویر دے؟ میں جناب پانی نال ناشتہ کیتا تے باقی روٹی شوٹی اجے کوئی نہیں لبھی، بڑی لیٹ لبھدی یار۔ روٹی جدوں تئیں لبھے نہیں نا، اتنے تئیں کم دی گل دی سمجھ ہی کوئی نہیں آندی بھئی کے بندہ کرے تے کے نہ کرے۔ تے خالی پیٹ نرنے ہاں جناب، تہاڈے نال دماغ کھپا رہا۔ تے تہاڈا کم بندا کہ تسی لائک we کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو تے شیئر کرو، تے اس توں بعد اپنا ووٹ کاسٹ کرو۔ ایہہ سارے کم تہاڈے نیں، میرا کم ہے نرنے ہاں جناب، تہاڈا سر کھانا۔ تے دانیال بھائیا، کدھر گئے ہو یار؟ ہن تے توں ڈر گیا، اگے سن ڈرا ڈرا کے تے ہن توں ڈر گیا۔ ہیں دانیال بھائیا، ویکھ رہے یا ٹر گیا؟ تے باقی دوستو، جتنے وی دوست لائیو ویکھ رہے ہو، لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے اپنا اپنا ووٹ کاسٹ کرو۔ تے بھائی جان، تسی سناؤ، کی حال چال ہے؟ ہکو بھائی ویکھ رہے فی الحال، تے اس دے نال سنگی کوئی نہیں رل رہے۔ چلو کوئی نہیں، رل جاسن۔ تے بہرحال نا، اے بھائی جان نے لائک کر دتا۔ بھائی جان، آپ کی محبتوں کا بہت بہت شکریہ۔ نال اپنا ووٹ وی کاسٹ کرو کہ ویہلے ہو یا کم آلے ہو، تے اس توں بعد کمنٹ کرو۔ اچھا جی، برینڈ جان، برینڈ جان، hi, how are you? Where are you from? Yesterday you come on my live, you are to comment, right, and then you are going. Where are you going? And where are you from? تے بھراوو، ہور سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ تے جتنے وی دوست ویکھ رہے ہو، لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو۔ تے برینڈ جان آ گیا، مینوں لگدا پیا امریکہ توں آیا۔ تے ایہدے نال وی کوئی گل بات کرو، کوئی چاہ پانی، کوئی بوتل شوتل، کیونکہ گرمی بہت ہے، تے بوتل چاہ پانی بھرا نوں پواؤ۔ ہاں نہیں سیانے کے بھائی، کیا لینا؟ گالا بسکٹ نہیں ہے، کوئی اور لے لو۔ ہاں، گالے لینے؟ گالے تو ہے نہیں، یہ لو۔ اچھا جی دوستو، جتنے وی دوست ساڈے لائیو ویکھ رہے ہو، لائک کرو۔ برینڈ جان، why you not comment again after one comment? اچھا جی، باقی دوستو، کیہڑی جگہ ساڈے نال جڑے ہو، لائک کرو۔ تے بھائی جان، کی حال چال ہے؟ صحت وی ٹھیک ہے؟ لائک we کرو، کمنٹ وی کرو، سبسکرائب کرو تے شیئر توں بعد اپنا ووٹ کاسٹ کرو۔ حال دل کس کو سنائے۔ برینڈ جان آندا ہے، لیکن برینڈ جان گل کوئی نہیں کردا۔ کل وی کوئی نہیں گل بات کیتی، اج وی کوئی نہیں کیتی۔ مرزا بھلا وہ موبائل چارجنگ پر لگا پڑا، دیکھ کتنا ہو گیا۔ ایسے تھوڑا سا نا بٹن، تھوڑا کوئی بٹن دبا نا، کوئی بھی۔ اوپر چارجنگ شو ہو رہی ہے، نہیں ہو رہی؟ نہیں ہو رہی؟ اچھا چل پھر اتار کے ادھر مجھے دے دی بٹن، موبائل بھی اور چارجر بھی۔ ایسا، ادھر لاؤ، ایسے کا، ایسا، ایسے کا، ایسا۔ مرونڈے کھاؤ بھائی، پتیسے کھاؤ، لڈو کھاؤ، ودھیا کرارے مرونڈے، پتیسے تے لڈو۔ بھائی جان، ویلکم، کی حال چال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ لائک کرو، کمنٹ کرو۔ چاکلیٹ 10 روپے کی ہے، 20 والی بھی ہے، 30 والی بھی ہے۔ تم نے کون سی لینی ہے؟ ساری کیڈبری کی ہے۔ ہاں، ساری کیڈبری کی ہے، کینٹبری کی۔ یہ تو چاول آپ لوگوں نے اس کے اندر چینی ڈال کے رکھی ہوئی ہے۔ ہاں، یہی تو بات ہے نا، ہم نے چاول اور چینی مکس کی ہوئی ہے تاکہ بندوں کو اوکھا نہ ہونا پڑے۔ ہاں۔ ایک ٹکٹ میں دو دو مزے لے لیں۔ اچھا جی دوست جی، کی حال چال ہے؟ صحت بھی ٹھیک ہے؟ Like, comment, subscribe, share and vote cast کرو۔ کیہڑے گروپ نال تعلق رکھدے ہو، ویہلے یا کم آلے؟ عدنان مہدی بھی ادھر آ گیا۔ عدنان، اج رساں کھانی، کیا کھانا؟ پتی رساں۔ پتی رساں چینی آلے بھائی آ گئے۔ پتی رساں چینی، پتی رساں چینی۔ تیری ڈبے دے تھلے آن لگے، بندہ مسے بچا۔ عدنان، رساں کتنیاں؟ 50 دیاں۔ 50 دیاں رساں، چینی کتنی؟ اچھا، ترے۔ عدنان، او سامنے گٹے دے وچ کلو والا وٹا بھی اتھے رکھ لیں۔ ہاں جی۔ چاول تے چینی مکس کر کے تہانوں دیندا پیا بھئی، جیہڑا نا اوکھا نہ ہونا پوے تہانوں۔ اچھا۔ زردہ پکا پکایا۔ ساڈی حکومت ہے عدنان تے اسی بالکل نا تہاڈی خدمت وچ کسے قسم دی کوئی کسر نہیں چھوڑنی۔ بمبو بھائی، بمبو۔ بمبو بھائی کون پیا؟ اچھا، اندر ہے۔ چاول بمبو۔ اچھا جی دوستو، کیہڑی کیہڑی جگہ توں ساڈی لائیو دیکھ رہے ہو، لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ یہ سائم کی ہے، بڑا خطرناک بندی کی، ادھر رکھ دو، ادھر رکھ دو، ادھر رکھ دو، سائم کی ہے۔ سائم کی ہے؟ ہاں۔ سائم کی کیا تھا؟ وہ میری کالی ہے۔ اوئے سائم کی ہے یار، کل وہ کھیل رہا تھا، اس نے رکھی ہے۔ وہ تو یہ پتہ تو ہے نا، پھر باندر کھیلا ہے، ادھر رکھ دے۔ بلے، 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 بلے۔ بھائی، اس کی ایک چیز، 2 روپے بھی گم ہو جائے نا۔ اور وہ تو گھاٹے پڑ جاتا ہے۔ خان۔ مجھے بھی، مجھے بھی۔ اچھا جی دوستو، کیہڑی کیہڑی جگہ تے ساڈے لائیو ویکھ رہے ہو، لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب، شیئر تے ووٹ کاسٹ کرو۔ اچھا، ایہدے نال رس ہو گئی، چینی ہو گئی، ہور؟ اچھا، چاہ پکان والی۔ سارے یہ پکڑو، سارے یہ پکڑو۔ آج ماموں کے ساتھ تم آئے ہو؟ منیر کدھر ہے؟ ٹھیک ہو گیا۔ یہ ہو گئی کھنڈ۔ اب تم نے لینی ہے چینی۔ کھنڈ کے بعد چینی، اور چینی کے بعد کے لو گے؟ واہ جی واہ، ہن کم برابر ہو گیا ہے۔ ادھے ویہلے تے ادھے کم والے۔ ہاں، ایہدے نال پتی ہو پئی ہے۔ انڈیا ہار گئی۔ انڈیا ہار گئی بالکل۔ انڈیا نے پاکستان راتی انج ہرایا، انج ہرایا جی، میں تینوں کے دساں۔ میں دسن لگا، صحیح گل ہے، پاکستان والے کمنٹ کرا۔ پاکستان دی ٹیم جیہڑی نا فرسٹ آئی ہے۔ رات والے میچ وچ پاکستان دی ٹیم فرسٹ آئی ہے تھلوں دی۔ کتنے ہو گئے؟ عدنان، یہ ہو گئے 200، 250 تے پتی گھٹا نا بھی۔ 350 تے عدنان جیہڑا چینی تے میں تیرے کول 200 کٹیندا پیا۔ میں ریٹ پتہ کوئی نہیں، میں ابے کول پچھنا، بعد تینوں باقی مکا دے۔ اوکے، تم کے ہو گئے 20 روپے۔ 30 ہو گئے؟ ہاں ٹھیک ہے، 30 ہو گئے۔ بھائی، یہ کتنے ہیں؟ کتنے کی ایک کاپی ہے؟ یہ 3 روپے کی۔ بلکہ 100 میں دو۔ ٹھیک ہے، 10 روپے تیرے توں فالتو کٹے نے، اوہدے بعد کر لیسیں۔ چل، میں 60 روپے لا، 60 روپے۔ 40 روپے بقایا۔ بقایا بات کر لیں گے۔ نہیں نا بھائی، ابھی دو۔ یار، نوٹ پھٹے ہوئے تھے۔ میرے نہیں ہے نا۔ امی کے ہیں؟ میرے ہوتے تو میں آ لے میزا۔ میزا ذرا ادھر چند کو اٹھا دو۔ 30 روپے کا۔ بھائی جی، اوکے نا۔ 30 روپے کا ایک ہے؟ ہاں جی۔ پیسے دو۔ پیسے دو۔ 10 روپے کی چیز لینی ہے تو کینڈی لینی ہے۔ ہاں؟ ٹھیک ہے۔ کباب کتنے لینے؟ اچھا۔ 10 روپے کی؟ ہاں جی، 10 روپے۔ 500۔ آسان ہے جی۔ یہ لے لو، بہت ساری۔ لو، بھائی، تھوڑا بس۔ انڈا ہو گیا نا۔ ایسا۔ یہ کتنے کا؟ یہ 5 روپے دا۔ ہاں؟ 5 روپے دا۔ یہ تھوڑی رات دے۔ یہ۔ السلام علیکم، کوئی بتایا تھا۔ چلو ٹھیک۔ چلو ٹھیک۔ پیکٹ پورا؟ ہاں، پتہ نہیں۔ ہاں، پتہ۔ ہاں جی۔ نہیں، میں آہدا پیا ونجاں تے دو دن۔ اچھا جی دوستو، ویلے والے ہو گئے 43% تے کم والے ہو گئے 57%۔ ویلے والے او بھئی، کم والے جیہڑے نا، او بازی لیندے ویندے نا، او۔ ایک انڈا کتنے کا ہے؟ ایک انڈا تو نہیں پڑا۔ او نا ساڈے توں جتے ویندے نے ویلے والے توں، ٹھیک ہے۔ لہٰذا تسی وی جیہڑے نا ویلے والے ہو، او تسی وی اپنا اپنا ووٹ کاسٹ کرو جلدی جلدی۔ انہاں نوں کم والے نوں جتن نہیں دینا، ٹھیک ہو گیا۔ تے باقی لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو، کمنٹ کرو یار، کوئی گپ شپ لائیے۔ تسی جناب خاموشی نال جیہڑا نا لائیو ویکھدے رہندے ہو تے تلے نہ اتردے۔ جیویں سیلاب آیا تے سیلاب جیہڑا نا بہرحال بڑی، اللہ معاف کرے، تباہی مچائی ہے۔ تے کل دی خبر ہے، پرسوں دی، ایتھے نا جلال پور، پیراں والا، ملتان دے نزدیک، اس توں بعد علی پور، مظفر گڑھ دی تحصیل، انہاں علاقیاں توں اتنی تباہی ہوئی ہوئی، اتنی تباہی ہوئی ہوئی، توبہ توبہ۔ 8-8 فٹ جناب نا پانی ہے۔ تے اس توں بعد نا انہاں لوکاں شودیاں نوں نا اس چیز دا اندازہ کوئی نہیں۔ ہو سکدا حکومت اعلان کیتا وی ہووے، لیکن بندے وت نا لاپرواہی کریندے نا، او اپنا غفلت کریندے نے۔ تے او بندے جناب غفلت کیتی۔ تے اس علاقے وچ ہک ہور بڑی بھیڑی صورتحال ہے کہ موٹر وے توں علاوہ ہور کوئی اتھے جناب اچی جا ہے ہی کوئی نہیں۔ تے موٹر وے دے اُتے حکومت جیہڑا نا پہلے تے چڑھن ہی نہیں دیندی پئی، تے وت جیہڑا نا بندیاں دی جس ٹائم حالت ویکھی نی، پوزیشن ویکھی نی، تے اس توں بعد ہن جناب موٹر وے دے اُتے نا اتھے نال بندے نوں باہن دتا نے۔ تے اتنی بھیڑی صورتحال ہے، کوئی تقریباً 8-8 فٹ پانی ہے۔ تے جناب بندے جیہڑے نے بیچارے پھس گئے ہن، کتنے گراں جیہڑے نا زیر آب آ گئے ہن، تے انہاں دے وچ لوک اجے وی نا گھراں وچ نا پھسے ہوئے ہن۔ تے کشتیاں والے جیہڑے نا اتھے انہاں لوکاں نوں بچان واسطے اپنا 2-2 لکھ، لکھ، 1.5 لکھ اتنی جناب ڈیمانڈ کریندے پئے ہن۔ تے تاں جیہڑے نا لوکاں دے مال مویشی تے لوکاں دے بچے جیہڑے نا اتھوں کڈھ کے لے آندے نے۔ تے اتھے حکومتی جیہڑی مشینری ہے نا یا ریسکیو 1122 والے، ایہہ وی نا اجے تک کوئی نہیں پہنچے۔ وڈے شہراں دے نزدیک مطلب ایہہ بیٹھے نے، انتظار کر رہے ہیں کہ بنو بھئی کوئی صورتحال بندی۔ تے جیہڑے چھوٹے علاقے نے، دیہاتی علاقے نے، انہاں وچ لوکاں نوں بچان واسطے نا کوئی حکومتی مشینری جیہڑی نہیں پہنچ رہی۔ تے اس واسطے ساڈی حکومت اگے التجا ہے کہ مہربانی کیتی ونجے، غریب لوک ہن، انہاں دی جان بچائی ونجے، انہاں دے مال مویشی بچایا ونجے تے انہاں دی مدد کیتی ونجے۔ تے باقی دوستو، کیہڑی کیہڑی جگہ توں ساڈی لائیو ویکھ رہے ہو، لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے زیادہ توں زیادہ اپنے ووٹ کاسٹ کرو کہ کیہڑے گروپ نال تسی تعلق رکھدے ہو، کہ کوئی کم کار کردے ہو یا ویہلے ہو۔ تے نال ہک ہور وی چیز ایڈ کرنی چاہیدی ہے کہ بھئی پڑھائی والے وی، او پڑھائی والا وی ہے کوئی وچ ساڈے گروپ وچ یا کوئی نہیں، لیکن چلو ہن ایہہ ایڈ ہو گیا۔ کل کوئی نواں ٹاپک لے کے سائیں اس دے اُتے ووٹنگ کرسائیں۔ تے باقی بھائی جان، کی حال چال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو۔ تے ایہہ میرے آکھن توں پہلے پہلے تسی غائب ہو گئے ہو۔ ہک نہیں، دوویں غائب ہو گئے۔ دو ویکھدے پئے، دوویں جناب نا اکٹھے ہی بستے چ آ کے نا مل گئے۔ نصیر بھائی! تے بستے چ آ کے نا وین والی کیتی نے یار، ایہہ تے زیادتی ہے نا بھائی، انج نہ کیتا کرو۔ وعلیکم السلام۔ اچھا جی دوستو، کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو؟ لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو تے نال جیہڑے نال گل بات کرنی پوندی، کجھ سیکرٹ گل آئی جس دی وجہ توں میں میوٹ کر دتی آواز۔ تے باقی ہن جیہڑا میں تہاڈے نال جڑ چکیا ہاں۔ اچھا یار، ویسے نا ہک گل میں نوٹ کیتی، میں اگے نا واہوا دیہاڑے ہو گئے، تیل کوئی نہ لاندا پیا، تے بڑی خشکی بن گئی سر جناب۔ تے خشکی نال نا بڑی بھیڑی حالت آئی، جیہڑا نا دماغ وی انج جیہڑا نا سن سن رہندا ہی۔ اس توں بعد کی آہدے نا، خشکی دی وجہ توں نا بڑی خارش وی ہوندی ہے سر وچ۔ کل میں جناب ایویں کیتا، میں صرف تیل نہیں لایا، میں جناب تیل ڈھکنی پا کے نا تے وچ انڈیل دتا، صحیح جناب نا، اپنا تر کیتا سر نوں، اس دے نال خشکی وی ختم ہو گئی۔ اس دے نال جناب جیہڑا نا میں کل دا مطلب نا فریش وی ہاں۔ پہلے میں نا کافی دناں توں جس ٹائم میں تیل نہ لا رہیا نا، تے اس دی وجہ توں بڑی میں نا ایہہ چڑچڑا پن تے بڑی عجیب جہی کیفیت ہوئی۔ کل دا نا کافی I am feeling very very good. تے باقی بھائی جان، کی حال چال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے اس توں بعد اپنا ووٹ کاسٹ کرو کہ کیہڑے گروپ نوں ریپریزنٹ کردے ہو، ویہلے یا کم والے۔ جلدی جلدی کرو، 8 وج کے تے تقریباً اجے 25 منٹ ہوئے نیں، 41 منٹ ہو گئے نیں۔ 8:30 بجے تک جیہڑا نا ایہہ ووٹنگ the time ہے۔ باقی ویکھدے ہاں کہ کتنے بندے۔ او welcome, welcome سارے دوستاں دا welcome, خوش آمدید، جی آیاں نوں۔ باقی کیہڑی کیہڑی جگہ ساڈے نال جڑے ہو، لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب تے شیئر کرو، تے اس توں بعد اپنا ووٹ کاسٹ کرو کہ تسی کم والے گروپ نال تعلق رکھدے ہو یا ویہلے گروپ نال۔ تے یار چار لائک دتے نیں، لوک رک گئے نیں، لائک کر دیو۔ صرف ایہہ تساں انج انگوٹھا مارنا تے ساڈا کم بن جانا۔ اس توں بعد جناب کمنٹ وی کر دیو تے گپ شپ لگسی۔ اس توں بعد ووٹ کاسٹ کریسو تے اوہ جناب نا مطلب جیہڑے نا جیت ہار دا فیصلہ ہو سکسی۔ تے تسی آندے ہو انج جناب لائیو ویکھدے ہو، ویکھ کے تے انج تھوڑی جہی جھلکی وکھا کے تے عین غین ہو ویندے ہو۔ اس واسطے عین غین نہ ہووو، الف بے ہووو۔ تے ہن وی نا 10 بندے ویکھدے پئے ہو لائیو، لیکن کوئی ہک وی جناب کسے ووٹ ہک کاسٹ کر دتا۔ بھائی جان، جس ووٹ کاسٹ کیتے نا، نال لائک تے کمنٹ وی کرو، تہاڈے نال گپ شپ لاندے ہاں۔ اچھا جی، ہن جیہڑا نا ایہہ ہو گیا، ووٹنگ ہو گئی بالکل برابر۔ ادھے بندے ہن کم والے تے ادھے بندے ہن ویہلے۔ تے ویکھدے ہاں ہن بھئی جیت کیہڑے گروپ دی ہوندی۔ 8:30 بجے تک ٹائم ہے۔ تے تسی وی 10 ویکھدے پئے ہو، 10 دے 10 نا اپنا ووٹ کاسٹ کرو بھلا کہ کیہڑے گروپ نوں ریپرزینٹ کریندے ہو، کیہڑے گروپ نال تعلق رکھدے ہو، ویہلے والے نال یا کم والے نال۔ تے لائک اتھے کھلوتے نیں، کسے بندے لائک نہیں کیتا۔ جلدی نال اک یار لائک کرو، پنج پورے کرو لائک۔ تے اس توں بعد میرا ایہہ ٹارگٹ ہے کہ 10 لائک، کیوں جو میری لائیو تے نا اگے وی نا مطلب اک دن نا اتنی زیادہ پبلک آئی ہے، اتنی زیادہ پبلک آئی ہے، تے اس دن ویسے نا لائک تے کمنٹ شمنٹ نا بالکل گھٹ ہن۔ تے لائک جیہڑا نا اوہ چھ تک گئے نیں، چھ توں اتے نہیں ویندے۔ لہذا اج تسی کدے مہربانی کرو، جیہڑے جیہڑے آندے پئے ہو نا، سارے جناب لائک we کرو، کمنٹ وی کرو، تے اس توں بعد سبسکرائب وی کر دیو تے ووٹ وی کاسٹ کر دیو۔ تے اج ایہہ جیہڑا ریکارڈ ہے نا ساڈا، مطلب چھ لائک the record ہے، اس نوں کدے توڑ دیوو نا تے I am very very تہاڈا thank فل ہوساں۔ تے تسی وی ہن ترے بندے ویہندے پئے ہو، لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب تے اپنا ووٹ کاسٹ کرو۔ ووٹنگ وی جیہڑی نا 50-50 فیصد تے بالکل برابر ہوئی کھلوتی، اگے پچھے ہل جل نہیں رہی ہے۔ اس نوں تھوڑا جیہا نا کیا دے دوں؟ ایک تمہارے کے لیے، ایک جنت کے لیے۔ وہ جنت ہے، تم دوزخ ہو۔ تمہارا نام دوزخ ہے؟ موٹے بسکٹ لے آؤ۔ کیہڑے بسکٹ اوئے؟ او لئی والا بیلی۔ موٹے بسکٹ لیمن۔ موٹے بسکٹ لیمن ہو، اس ڈبے چ چار ہے۔ ہاں، ٹھہر کے لے لو۔ یہ لو، ایک کیک تمہارا، ایک جنت کا، ایک دوزخ کا، ایک جنت کا۔ ادھر آؤ۔ بقایا پیسے۔ آنٹی جی، آ تو روپیہ کھن ٹھہر کے لے لے تو۔ ہاں، ہن کھانی روٹی۔ آنٹی جی، شوگر دے مریض ہو؟ شوگر دے مریض ہو؟ اللہ بھائی، او موٹے کون پیا لے لے۔ او آنٹی جا رہے سامنے چھپر دے۔ 10 والا۔ او لے لے۔ آئی تھا رکھا کرو کرسی تے۔ ہن کتنے کو دینے؟ اس کو خبر چمن لٹا، خبر بہار آئی۔ واہ، واہ، واہ۔ دنیا کی بھلی رونق، دل کی رونق ہے۔ کیا بات ہے۔ دل دیاں گلاں کون جاندا ہے، جی نہیں؟ نہیں گل۔ شہزاد، او کون ہے؟ او رس گلے کون؟ کون؟ رس گلے۔ رس گلے کون ہے؟ کیا؟ رس گلے تھوڑے منگائے نا۔ رس گلے نکالے، کھان ڈبہ دے پورا۔ ہاں، 150 دا۔ ابھی میں لے لیا، 150۔ پورا پورا ڈبہ لے جاؤ۔ ہاں، پورا ڈبہ لے جاؤ۔ بس یہ کر دو۔ آنٹی بتاؤ، مسالہ شسالہ پا کے پکاندے ہو یا نہیں؟ مسالہ پیاز۔ واہ، آنٹی لک لک کھاؤ۔ ہیں؟ چلو۔ بوہے باریاں باریاں اتے لول کندھاں ٹپ کے۔ ہاں جی بھائی جان، کی حال چال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ تے دو بندے ساڈی ہن لائیو ویکھدے پئے ہن، تے لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب تے شیئر کر دیو۔ تے باقی اپنا ووٹ بھی کاسٹ کرو کہ کیہڑے گروپ نوں ریپرزینٹ کریندے ہو، ویہلے یا کم والے۔ بھائی جان۔ ہاں بھائی جان۔ بسکٹ لے لے۔ اور ادھر تے آونا۔ اے شاپر چا دینا، اوہ سامنے ٹیبل تے رکھ۔ ایہہ شاپر چا دے۔ ہاں، بسکٹ ڈال۔ لیمن ہے نہیں؟ ڈبی تو۔ چل بھائی، چل بھائی، چل بھائی۔ ایہہ تو سکول میں وچ کس لگا ہو کیا بھی؟ اچھا جی دوستو جی، کی حال چال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب، شیئر، تے باقی کیہڑی کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو۔ تے باقی جناب کمال ہو گیا بھئی۔ ہن سبسکرائب پلیز کر۔ زبیر تراڈر، زبیر تراڈر بھائی جان، ہور سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے جناب؟ کر دیاں گے سبسکرائب۔ تے تسی کمنٹ کیتا، تہاڈا شکریہ، تے نال لائک we کر دیو، کیوں جے لائک جیہڑے نا چار تے رکے ہوئے تے باقی ووٹنگ وی جیہڑا نا 56-44 تے رکی ہوئی۔ زبیر تراڈر، زبیر تراڈر۔ اچھا جی، زبیر تراڈر بھائی، ٹھیک ٹھاک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ تے کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو؟ تے کی کم کردے ہو؟ کوئی کم کار کردے ہو یا ویہلے؟ ہم تو ویہلے ہیں۔ ساڈے نال تے ویہلے ہو یا کوئی کم کار کردے ہو؟ اسی یار نا ساڈا جناب اللہ دا شکر ہے کہ اللہ ویہلا بھی رکھیا تے کم بھی ہے۔ راجانہ، راجانہ یار میں سنیا تے ہے، کیہڑا ضلع بندا؟ سنیا تے ہے، اک دو واری سنیا راجانہ، لیکن یاد نہیں۔ ٹریڈنگ۔ نہیں، ضلع کیہڑا بندا راجانہ دا؟ تے ٹریڈنگ کردے ہو تسی؟ تے باقی یار نا، بچ بچا کے رہیا کرو۔ میں آکھیا یار، اک ہن مطلب جیہڑا نا بندے نوں کوئی پتہ چلی ہووے نا معلومات، تے اگلے تائیں نا پہنچانی چاہیدی۔ ٹوبہ سنگل۔ اچھا، ٹوبہ دارالاسلام، یعنی سابقہ جیہڑا ٹوبہ ٹیک سنگھ، انج گل ہے۔ تے یار نا، انج کیتی کرو، مطلب نا، ایہہ ویب سائٹاں تسی کھلیندے ہو نا کسے کم کار واسطے، تے بہت احتیاط کیتی کرو۔ اگر تہانوں کسے ویب سائٹ دے بارے چ معلومات ہے کہ اوہ 100% صحیح ہے، تے تاں اس دے اتے اپنا ڈیٹا شیئر کرو۔ جے اگر تہانوں اس دے بارے چ معلومات نہیں ہے، اتا پتہ نہیں ہے نا، تے کسی صورت اپنی معلومات انہاں نوں نہ دیوو، کیوں جے تہاڈا بہت زیادہ نقصان ہو سکدا۔ اگر تسی انجی جناب نا، ہن مطلب نا، کوئی بھی بندہ ویب سائٹ سرچ کریندا نا، تے اس دے اتے نا ون پونیاں ویب سائٹاں پئیاں ہوندیاں۔ تے اسی جناب کیا کریندا، میرے سمیت، کہ انجی جناب جیہڑی سامنے آئی نا، اس دے اتے کلک کر دتا، تے اگوں جناب انہاں نے اپنا ڈیٹا شیئر کر دتا۔ تے اوہ جناب نا میرا اک دوست ہے، اس دا کل سنیا یار، اس دا بہت زیادہ نقصان ہویا، بہت زیادہ نقصان۔ 30-35 لکھ روپیہ اس دا جناب جیہڑا نا اس دے اکاؤنٹ چ نا ویندا رہیا۔ اس انجے نا کوئی کسی ویب سائٹ دے اتے اس نوں کم آئی، تے اس جناب سرچ کیتی، تے اس اگوں نا اوہ خیال نہیں کیتا، تے اوہ انجے نا کوئی فیک ویب سائٹ اگوں اس دے اپنا ڈھا چڑھ گئی۔ اس دے اپنا ڈیٹا شیئر کر دتا، اپنا ڈیٹا شیئر کیتا اس تے انہاں جناب اس دا نا اکاؤنٹ شکاؤنٹ ہر چیز لئی اے۔ تے اوہ بس، حالانکہ بہت ہائی لیول the نا پڑھیا لکھیا بندہ، ایہہ نہیں کوئی ان پڑھ ہے، کوئی جاہل ہے، تے بہت ہائی لیول the پڑھیا لکھیا بندہ، تے اس بیچارے بس اوہنوں سمجھ ہی نہیں لگی۔ تے اس اوہ ڈیٹا اپنا شیئر کر دتا۔ انہاں جناب ایہہ کیتا، اس دے اکاؤنٹ وچوں 30-35 لکھ روپیہ اڈایا۔ ہاں جی۔ لو تو ذرا، وہ نہیں لینی، وہ نہیں لینی۔ لو تو ذرا صبر کرو۔ ہاں جی، یہ دیکھو، میں نے آپ لوگوں کے لیے چاکلیٹ جو ہے نا، خوشاب سے منگوائی ہے۔ یہ آپ کی، پکڑو، یہ آپ کی۔ ہاں، کیا ہوا؟ ادھر آؤ، یہ بتاؤ کیا ہوا ہے؟ وہ والا، وہ جو رہن دے گی، وہ والا کیک لینا ہے۔ تو میرا بچہ، یہ لو نا، یہ چیز پکڑو، سکول چلے جاؤ۔ نہیں، ہیلو چھوٹو، اور کچھ بھی نہیں لینا۔ یہ لو، یہ پیسے واپس کر دوں۔ بچہ کہہ رہا ہے، میرے پیسے واپس کر دو، میں نے چیز نہیں لینی، یہ لو۔ بچہ کہہ رہا ہے، میرے پیسے واپس کر دو، میں نے چیز نہیں لینی۔ موئز میرے دوست، کیسے ہو؟ ٹھیک ہوں۔ مرنڈا لینا ہے، مرنڈا؟ مرنڈا لینا ہے؟ اچھا، چلو ٹھیک ہے۔ ماما سے اور پیسے لے آؤ نا، بڑے سارے پیسے، وہ جو ریڈ کلر کے ہوتے ہیں۔ یہ بڑا ہے۔ ہاں، جاؤ ماما سے نا، وہ بات تو سنو، ریڈ کلر والے پیسے لے آؤ نا، تو وہ پھر کیک لے گی جو رہ لے گی ہے۔ دو نہیں، ایک آئے گی۔ ایک لینی ہے تو لے لو، نہیں تو پھر نہیں آئے گی۔ چلو، وہ مجھے دو پیسے۔ وہ پیسے مجھے دو نا، ماما سے اور پیسے لے آؤ، پھر چیز ملے گی۔ جاؤ ماما کو کہو ریڈ کلر کے پیسے دو۔ دوست، تمہارا نام کیا ہے؟ انس۔ اچھا۔ اوہ کل مینوں آکھیا۔ بھلا چلاؤ، اج چل ویسی۔ بھلا چلاؤ نا اس تے، سولر تے اج چل ویسی۔ ہاں۔ بڑی برکت والی ہے زنانی۔ کوئی کوئی بندے انج ہوندے کڑمے جیہے۔ نہیں، اج نہیں چلن لگا۔ اج اس تے کرو۔ چاچا سلیم، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کو 5 کلو لے آوے۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے، اللہ۔ ہاں جی۔ کو چاہ بھی دیوا، کل پیشی دتی ہے۔ اچھا، تے دوستو جی، ہن میں کرن لگا ناشتہ، تسی بھی کرنا نا، تے خوشاب دی ٹکٹ کراؤ، اڈے تے لہو، تے اتھے آ کے مینوں فون کرو، تے میں جناب جیہڑا تہانوں کو ریسیو کر لیساں تے رل کے ناشتہ کریندے ہاں۔ تے کیہڑی کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو؟ جے مطلب انج نہ کر سکدے تے بعد تسی انج کرو، آپے ناشتہ کر لو۔ اچھا جی، ووٹنگ جیہڑی نا، اوہ ہن 50-50 دے برابر ہوئی کھلوتی۔ تے بھائی جان، کی حال چال، صحت بھی ٹھیک ہے؟ لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب، شیئر تے اپنا ووٹ کاسٹ کرو کہ کیہڑی جگہ توں ساڈے نال جڑو۔ جی ہاں۔ اوہ ترٹی پئی۔ جی ہاں۔ دوست جی، کی حال چال ہے؟ آ جاؤ، ناشتہ کرو جی۔ ناشتہ کر دینا تے لائک، کمنٹ، سبسکرائب، شیئر تے ووٹ کاسٹ کرو۔ میں اپنا کم کر رہیا، تسی اپنا کرو۔ لو جی، بڑی خاموشی نال ویکھ رہے ہو۔ کوئی لائک شائک کر دیو، کمنٹ کر دیو۔ تے سبسکرائب، شیئر تے براڈکاسٹ کرو۔ کی حال چال ہے؟ صحت وی ٹھیک ہے؟ کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو؟ ناشتہ کرنا تے آ جاؤ میری دکان تے۔ ہاں جی دوست جی، کی حال چال ہے؟ صحت وی ٹھیک ہے؟ لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب تے شیئر کرو۔ تے اس توں بعد ووٹ اپنا کاسٹ کر دیو کہ کوئی کم کار کردے ہو یا ویہلے۔ تے باقی ناشتہ کرنا تے آ جاؤ۔ دوستو جی، کوئی بول پو۔ تو ہیلو دوستو جی۔ کدے کھوئے ہو؟ کوئی لائک شیئر کر دیو، کمنٹ کر دیو۔ لگدا سسٹم جام ہو گیا۔ کوئی لائک شائک، کمنٹ شمنٹ، سبسکرائب، شیئر، اس توں بعد ووٹ کاسٹ کرو۔ دوست جی، کی حال چال اے؟ صحت طبیعت ٹھیک اے؟ بادشاہ لائک ای کر دیو۔ نال کوئی کمنٹ شمنٹ، کوئی سبسکرائب، اس توں بعد ووٹ کاسٹ کرو کہ کوئی کم کار کردے او یا ویہلے۔ ہن تے جوڑا ہو گیا او جوڑا۔ دوئے رل کے لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب، شیئر تے اس توں بعد ووٹ کاسٹ کرو۔ ہیلو۔ یار، تسی تاں سکتے ای ٹر گئے او۔ ارے مدھو۔ اوہ دا پیسہ۔ اچھا دوستو جی، لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب، شیئر کرو تے اپنا ووٹ کاسٹ کرو، اپنا ووٹ کاسٹ کرو کہ کیہڑی جگہ تساں اپنا کیہڑے گروپ نوں ریپریزینٹ کریندے او، ویہلے گروپ نوں یا کم والے نوں۔ کتنی دینی اے؟ سارے پیسے نئیں؟ سارے پیسے نئیں؟ ایہہ کیا لے لے؟ اے لے مبو۔ چل، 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 چل۔ مبو، اک او لے لینا تے دو اے لے لے۔ چل۔ ایتھے نہ کھول، گھر وچ کھول، ایہدے وچوں اک شے نکلدی اے۔ اوہ اک ہوندی اے۔ چل، گھر وچ کھول، ایتھے نئیں کھولنی۔ پیسے ختم ہو گئے، پیسے ختم ہو گئے، چل۔ پیسے ختم ہو گئے۔ بند کوئی نئیں پیا۔ پتہ نئیں کیہڑی کان تے پیا۔ اک ببل لے لینا تے 10 روپے بقایا لے لے۔ اک ببل اے، اک، اک۔ ہاں، اک واپس رکھ۔ چل، لے لے۔ چل مگو۔ ہاں، بند اگلی کان توں لے لے۔ اے بھائی جان، اک ہور ووٹ آ گئے نیں، ووٹاں دی تعداد ہو گئی 45، 55۔ کم والے 55 تے ویہلے 45، یعنی اک ووٹ ہور کاسٹ ہویا پیا۔ جناب کم والے گروپ نوں۔ تے دوستو جی، لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب، شیئر تے اپنا ووٹ کاسٹ کرو۔ وعلیکم السلام۔ کیا چاہیے؟ یہ ببل ہے۔ ہاں، یہ ببل واپس کر دو۔ وشال نے واپس کر دیا۔ چلو، اور بتاؤ۔ چمچ نہیں ہوتی اس کے ساتھ۔ ایک ایک وہ کیک لے لو۔ ہاں، لے، یہ بھی لے لو، تم بھی لے لو۔ میری 50۔ اچھا، وہ کیک بھی لے لو تم نے۔ اچھا، ہانیہ کو وہ کیک دو۔ تم نے پوری 50 کی لینی ہے؟ اچھا، اور لو۔ یہ والا کیک لینا ہے؟ ادھر دیکھو۔ یہ آہدی میں 50 دی لینی۔ کیوں؟ ہیں؟ دیواں؟ دیواں والی ہے نہیں۔ یہ لو، تمہارے 40 ہو گئے، 10 روپے رہ گئے۔ 10 کی نمکو لے لو۔ ہاں، یہ والی 10 والی۔ چلو، تمہارے پاس ختم۔ اچھا دوستو جی، لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب تے شیئر کرو تے اس توں بعد اپنا ووٹ کاسٹ کرو تے دوستو، جس ٹائم وی نا چھوٹی توں چھوٹی چیز وی اللہ تعالیٰ تہانوں عطا کرے نا، پانی ہووے، چاہ ہووے، جو وی اللہ تعالیٰ دیوے نا، اس دے اُتے لازمی اس دا تہہ دل نال نا زیادہ توں زیادہ شکر ادا کیتا کرو۔ تے میں آزمایا نے کہ جتنا شکر ادا کریے نا، اتنا اللہ تعالیٰ دی ذات ہور دیندی۔ اس واسطے نا شکر بہت ضروری ہے تے بہت زیادہ شکر ادا کیتا کرو۔ اس نال اللہ تعالیٰ دی ذات جیہڑا تہانوں بہت زیادہ نواز دیسی۔ تے کوشش کیتی کرو کہ کسی گل دے اُتے وی نا اللہ تعالیٰ دی ناشکری ادا نہ کیتی کرو۔ کیوں جے میں تہانوں اپنی دوستو مثال دیواں نا، تے میں بھئی معذور بندہ، میں تقریباً 15-16 سال توں معذور ہاں، میں چل پھر نہ سکدا، ہک قدم وی نہ چل سکدا۔ تے لیکن نا میں دوستو ہک گل آزمائی نے کہ بھئی اللہ تعالیٰ دی ذات جیہڑی نا کدے وی کسے نوں اس دی طاقت توں، اس دی برداشت توں زیادہ آزمائش کدی وی نہیں اللہ تعالیٰ دی ذات دیندی۔ تے مینوں وی ہن اللہ تعالیٰ آزمائش دتی ہوئی نا، تے اللہ تعالیٰ اتنی دتی ہوئی کہ جتنی میں برداشت کر سکدا۔ تے اس توں زیادہ اللہ تعالیٰ مینوں، یقین کرو کہ میں جیہڑا نا مطلب ایہہ آزمائش آئی ہے میرے تے، اس توں علاوہ مینوں کدی کنڈا وی نہیں چبھیا۔ تے کدی الحمدللہ اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر ہے، ودھ وی اس دا لکھ لکھ شکر میں ادا کرنا کہ کسی قسم دا نا ہور میں مطلب نا مسئلہ نہیں ہے۔ اس آزمائش وچ اللہ پایا نا، تے باقی آزمائشاں توں اللہ تعالیٰ بچایا۔ تے اس واسطے ہر وقت اس توں ڈرنا چاہیدا، اس دا شکر ادا کرنا چاہیدا۔ تے باقی نا انسان دی سوچ جیہڑی نا، انسان دی سوچ وی نہیں ہوندا پیا کہ آن والے لمحے وچ نا میرے نال کیہ ہونا۔ اس توں بعد ہک ہور میں تہانوں گل دساں کہ ساڈے لوک وچارے نا، تھوڑے جیہے انہاں دے کول 4 روپے آ گئے یا کوئی شے آ گئی نا، تے آکڑ وچ پے ویندے نیں۔ تے اوہ جناب سمجھدے نیں دنیا دے اُتے نا اسی ہی اسی آں، سانوں ہی اللہ تعالیٰ دتا، ہور ہی کسے نوں تاں اللہ تعالیٰ دتا ہی نہیں ہے۔ تے اس دا کوئی شکر نہیں، کوئی کجھ نہیں، تے مغرور تے تکبر اس وچ پے ویندے نیں۔ تے بعد جیہڑا نا اللہ تعالیٰ جس ٹائم اوہ لاٹھی جناب اپنی نا ڈوری بلکہ انہاں دی جیہڑے جس ٹائم چھکدا نا، تے اس توں بعد وت پلے ککھ نہیں رہندا۔ حقیقت گل تہانوں کر رہیا، 100% آزمائی ہوئی گل کر رہیا۔ تے اس واسطے ہمیشہ جیہڑا نا عاجزی وچ رہنا چاہیدا کہ جو کجھ وی مطلب ہے نا ساڈا، ساڈا کجھ وی نہیں ہے۔ تے اگر کوئی شے خدا دی ذات اضافی دے دیندی نا، وافر مقدار وچ وی دے دیندی نا، تے اس دے اُتے نا عاجزی وچ رہنا چاہیدا، تکبر وچ نہیں آنا چاہیدا۔ ایہہ نہیں آکھنا چاہیدا بھئی میرا کوئی کمال ہے تے میں بڑی شے ہاں تے میرے کول جناب ایہہ ہے۔ تے اس وچ اگر تہاڈے وچ ایہہ میں آ ویسی نا، تے یقین کرو جو تہاڈا جو کجھ ہے نا، چند دناں واسطے تہاڈا مہمان ہے۔ ہن میں ایسا، میں جس ٹائم مطلب چلدا پھردا، میری سوچ گمان وچ وی نہ آئی کہ بھئی یار میرے نال انج ہووے سی۔ تے میں جناب نا اپنی زندگی جی رہیا ساں، مطلب نا اکھاں بند کر کے جی رہیا۔ تے کدی سوچیا وی نہیں، لیکن اللہ تعالیٰ دی آزمائش آ گئی تے اللہ تعالیٰ انشاءاللہ دور وی کریسی۔ ہر وقت اس دا نا شکر ادا کریندا رویندا، ہر وقت اس توں معافی منگیندی رویندی۔ تے انشاءاللہ او جیہڑی مشکلات میری وی دور کریسی تے ہر اک دی دور کریسی۔ تے باقی دوستو، کیہڑی کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو، لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے اس توں بعد اپنا ووٹ کاسٹ کرو۔ تے یار، ہو سکدا تہانوں میریاں گلاں جیہڑیاں نا، ایہہ بورنگ لگدیاں پیاں ہون، لیکن میرا یار نا اصول ہے کہ بھئی کوئی وی اچھی گل، مطلب، مینوں پتہ لگے نا، تے میں او اگے شیئر ضرور کردا۔ اس واسطے تہاڈے نال شیئر کر دتی کہ بھئی جیہڑا نا ہو سکدا میری وجہ توں جیہڑا نا تہاڈا بھلا ہو جاوے۔ اچھا تے دوستو جی، کیہڑی کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو، لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو تے شیئر کرو، اس توں بعد اپنا ووٹ کاسٹ کرو۔ تے بس تھوڑی دیر رہ گئی ہے، منٹ رہ گئے نے 3، 3 منٹاں بعد جیہڑا نا او ووٹنگ ختم ہوویسی، ووٹنگ the time ختم ہوویسی۔ اس توں بعد اناؤنسمنٹ میں کر دیساں کہ تہانوں اپنا نا کیہڑا گروپ جتیا، تہاڈا جس گروپ نوں تسی ریپریزنٹ کر رہے ہو او جتیا یا دوسرا گروپ جتیا۔ تے باقی تھوڑا جیہا انتظار۔ حال دل کس کو سنائے۔ اچھا دوستو جی، دو بندے ہن ساڈی لائیو ویکھدے پئے تے منٹ رہ گئے لائیو دے 2۔ تے دوستو جی، اگر تسی گپ شپ لانا چاہندے ہو تو کمنٹ کرو، اس توں بعد لائک، سبسکرائب، شیئر تے اپنا ووٹ کاسٹ کرو۔ تے اس توں بعد پہلے آ سن لو۔ کوئی چیز لینی تے لے۔ آلو آ گیا، ٹماٹر آ گیا، مولی آ گئی، گاجر آ گئی، تازہ سبزی آ گئی، اس توں بعد سیب آ گئے، کیلے آ گئے۔ کوئی چیز ضرورت نہیں تے میں لے لینا، تے تھوڑی جیہی لے کے میں کھا لیساں۔ کرم کے بادل برس رہے ہیں۔ کون آیا کہ ذکر جس کا نگر نگر ہے، گلی گلی ہے۔ اچھا دوستو جی، لائیو the time ہو چلا ختم تے آپاں کرائی اج ووٹنگ کہ آپ کیا کرتے ہیں، کام یا ویہلے؟ تے جیہڑے کم والا گروپ ہے نا، او ہک ووٹ توں جت گیا، ویہلا گروپ جیہڑا نا، او ہک ووٹ توں ہار گیا۔ تے کم والے گروپ دے ووٹ ہن 6، ویہلے گروپ دے ووٹ ہن 5۔ تے اس طرح اج دی ووٹنگ جیہڑی نا، او اتھے ختم کریندے آں، تے اج دی لائیو وی جیہڑی نا، اتھے ختم کریندے آں۔ تے اگر شام نوں ٹائم لگا تے ساڈی لائیو جیہڑی نا چلسی، مطلب مغرب توں بعد 7 بجے یا 7:30 بجے چلسی۔ تے جے اگر نہ ٹائم لگا تے کل دوبارہ تہاڈے نال گل بات ہوسی اسے ٹائم 7 بجے توں لے کے 8 بجے تک۔ ملدے ہاں کل نویں لائیو وچ۔ اللہ حافظ۔